اس بیانیے پیچھے پچھلے الیکشن دے اندر بھی جو کچھ ہویا، کتنی جتیاں سیٹاں بھی جناب اعلیٰ رہ گئیاں، لیکن اسی کو گل کیتی ہے کہ سیٹاں پیچھے ایمان تے نظریہ بیچن والے اسی نہیں ہاں۔ ایک گل یاد رکھ لینا کہ نظریہ یہی ہے، ایندے تے جینا ہے، ایندے تے مرنا ہے کہ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ بھائی صاحب دین مل گیا سستا، مینوں بھی تانوں بھی۔ اسی جمے ہاں مسلمان دے گھر، اذاناں پڑھیاں گئیاں، کرنا تکبیراں پڑھیاں گئیاں، گھٹیاں مسلماناں دے چھوڑیاں۔ اللہ اللہ خیر صلاح۔ اے دین دی قدر تے انہاں تو پوچھو نا کہ جنہاں دے گھر ساڑے گئے دین دی وجہ تو، بچے مارے گئے دین دی وجہ تو، ماں پیو مارے گئے دین دی وجہ تو، پھر بھی وہ چٹان دی طرح دین دو تے قائم رہے۔ یہ تے آج ایک مسئلہ بن گیا نا کہ جناب میری کوٹھی 10 مرلے دی ہے، پھر بھی مینوں قرار کوئی نہیں، پھر بھی مینوں چین کوئی نہیں، میں کہنا کنال دی ہوئے، کنال والا کہندا ہے 2 کنال دی ہوئے، 2 کنال والا 5 کنال، تے 5 کنال حتیٰ کہ 300 کنال جس بندے دے چھڑے چھان دے رہن واسطے وڈی ساری کوٹھی تے بنگلہ ہوئے، انہوں بھی قرار نہیں آندا، وہ کہندا ہے مینوں پورے ملک دی حکومت دیو۔ تے جناب 300 کنال دے اندر کسے دا بنی گالا دے اندر، کسے دا ریونڈ دے اندر محل ہوئے، کسے دا کراچی دے اندر، کسے دا بحریہ دے اندر، تے رج نہیں ہوندا۔ وجہ کی ہے؟ وجہ صرف اتنی ہے کہ میرے آقا مولا نے ارشاد فرمایا کہ ابن آدم نو سونے دی ایک وادی مل جائے، وہ آکھے گا ایک اور ہو جائے تے کیا بات ہے، 2 مل جان تے وہ آکھے گا ایک اور ہوئے تے کیا بات ہے۔ حتیٰ کہ میرے آقا مولا نے فرمایا انسان دی اندے پیٹ نو قبر دی مٹی بھر سکتی ہے، انہوں اور کوئی چیز نہیں بھر سکتی، ہاں جیندے تے رب کرم فرما دے، رب کرم فرما دے وے کسے تے جھونپڑیاں چ بھی رجیا ہوئے، تے نہ کرم فرماوے تے جناب وہ بنگلیاں دے اندر بھی بھکھا بیٹھا ہوئے۔ اے تے ہے ہر ایک دی جناب اللہ اپنی اپنی چوائس، پر لکھاں سلام اس مرد کلندر تے جنہیں کوٹھی والے نو بھی تے جھونپڑی والے نو بھی اس نعرے تے لا دیتا، ویل چیئر تے بہ کے 3 راتاں مسلسل جاگ کے مہینہ مسلسل فیض آباد بیٹھ کے ایک چیز آکھیے کہ انہیں جانا انہیں جانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ پڑھیے قرآن جی۔ خالق کائنات نے ارشاد فرمایا ورفعنا لک ذکرک، اے حبیب اساں تیری خاطر تیرے ذکر نو بلند فرما چھوڑیا، ایک مقام تے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، تواڈے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اندر یہی پیغام تربیت دی سرزمین دے اوتے دین واسطے جناب اعلیٰ میں آیا ہوں، سنن واسطے تساں آئے ہو۔ او مصطفیٰ دے غلامو، ہے کوئی جناب اعلیٰ انہوں دل دے اندر جگہ دے والا اس اسلام پیچھے اجے چند فیارہ کٹیجیاں لبیک آلیا دے، کئی گھر بیٹھے ہیں بس ہو گئے انہاں دی جناب مولانا ہم شریف لوگ ہیں، ہم جناب ہتھ کڑیاں پہن کے جائیں تو برادری میں کیا عزت بچے گی، مولانا ہمارے گھر میں پولیس آ جائے ہماری کیا ویلیو رہ جائے گی۔ میں انہاں نو کہنا چاہنا تواڈیاں عزتاں میریاں عزتاں ساڑھے پاکستان دے پیراں تے مولویاں دیاں عزتاں ہندوستان دے بر صغیر دے جنہیں بھی اس وقت دھرتی تے موجود پیر نے جو اپنی گدیاں سجا کے بیٹھے ہیں، انہاں سارے دیاں عزتاں اس خواب تو قربان جڑی خواب تو ایک باری امام زین العابدین بیڑیاں پا کے گزرے۔ بس یہی پیغام میں سارے لوگاں نو دینا چاہنا ہوں، اجے تیج نہیں ہویا کہ ساڑھے ہتھاں پیراں دے اندر جناب اعلیٰ زنجیراں بیڑیاں پا کے سانو لے جایا جائے، جویں سیدہ نو لے جایا گیا ایویں تے ساڑھے نال نہیں ہویا کہ جناب پردے دار بیبیاں گھر دیاں خواتین قیدیاں والیاں سواریاں تے سوار ہون تے
جناب ہاتھ دے جھٹکڑیاں پیراں وچ بیڑیاں تے ماس نہ بیڑیاں نال اتر جاوے تے ہڈیاں نظر آنیاں شروع ہو جاون حضرت امام زین العابدین 600 میل دا سفر فرماون پھر بھی نہ جدید تے پہرا دیون پھر آخر نا یہ سارا کچھ ویکھ کے جے تساں راضی ہو یہ سارا کچھ دیکھ کے جے تساں سے تہاڈا خدا راضی ہے تے گوارا تہاڈے تے تہاڈا نواسا بھی راضی ہے یہی پیغام دین آیا یہی میسج دین آیا سی تواڈے دروازے دے اوتے چل کے صرف ایف آئی آر تو گھبرا جانا صرف ایک ہاتھ کڑی تو ڈر جانا ایک کیڑی بات کہ یا لوگاں نے کہنا تساں مولویاں پیچھے لگ پے تساں ملا پیچھے لگ پے او یارا قوم زرداری پیچھے ٹردیاں نہیں شرمائی میاں نواز شریف میاں شہباز شریف تے عمران خان پیچھے الطاف حسین پیچھے ٹردیاں لوگ نہیں شرمائے تے چار چار بخاری دیاں چار چار صفحے دیاں بخاری و مسلم دیاں حدیثاں ان کو ساتھ سنا والے پیچھے ٹردیاں قادیاں شرمندگیاں میں اتنی گل کرنا چاہنا کہنے نے مولوی صاحب مسجد دے اندر آؤ وضو تے استنجے تے غسل دیاں گلاں کرو تسی کہڑیاں سیاسی گلاں کرن لگ پے ہو میں انہاں نوں اتنی گل دسنا چاہنا جس نبی دا میں کلمہ پڑھیا انہیں صرف وضو تے غسل تے استنجے دے مسئلے نہیں دسے بلکہ انہیں ریاست مدینہ دی بنیاد بھی رکھی ہے انہیں 10 سال مدینے میں حکومت تے سیاست بھی کی دی ہے پھر انہاں دی گدی تے جو تشریف لے آیا جناب اعلیٰ 2.25 سال سیدنا صدیق اکبر نے بھی حکومت کی دی پھر جناب اعلیٰ سیدنا فاروق اعظم جناب عثمان غنی و مولا کائنات تے جناب حسن پاک سب نے حکومت و سیاست کی دی تے دسے آئے سانوں کہ یاد رکھ لینا کہ حضور دے غلام جے حضور دے مسلح دے وارث نے تے حضور دے تخت دے وارث بھی حضور دے غلام تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لہذا ہر اس پیر ہر اس مولوی تے ہر اس مذہبی لبادے دے اندر موجود اس بندے نال ساڑا اختلاف ہے جنہوں غازی ممتاز دے قاتلان دے اندر تے دین نظر آندہ ہے لبیک علیہ میں نظر نہیں آندہ ہر اس مذہبی لبادے دے اندر ملبوس اس بندے نال ساڑا اختلاف ہے جنہوں 34 لبیک دے بندے شہید کرنے والے عمران خان دے اندر تے جناب اسلام نظر آندہ ہے ساڑے وچ نظر نہیں آندہ ہر اس بندے نال ساڑا اختلاف ہے کہ جناب 18 سال تو کم عمر کسے ہندو دے اسلام نو قانونی طور تے ایکسپٹ کرن تے جنہیں پابندی دا بل پیش کیتا اس زرداری تے ہوندی جماعت تے اسلام نظر آندہ ہے لیکن ساڑے اندر انہوں اسلام نظر نہیں آندہ ایسے بندے نال زیادہ بحث کرن دی لوڑ نہیں اور بڑے بڑے میں انہاں لوگاں تے حیران فخر بھی کرن گے الحمدللہ ہم ہاشمی ہیں قریشی ہیں ہاشمی قریشی ہے گے ہو تسی تے پھر تسی اس ہاشمی ہو قریشی ہو مطلبی دے دین تے کیوں نہیں آندے جن دی وجہ تو قریش نو عزت ملی ہے اندے دین دی طرف کیوں نہیں آندے جن دی وجہ تو بنو ہاشم عزت آلے بنے نے اندے دین دی طرف کیوں نہیں آندے اس طرح دے بہت سارے ہاشمی قریشی سن جاوید ہاشمی جیسے شاہ محمود قریشی جیسے کہ جس وقت خلافت عثمانیہ ٹوٹ رہی سی اس وقت تو انگریزاں دے اشاریاں دوتے انہاں دے خلاف فتوے دے رہے سن ایسے موقع تے اقبال بولے اسی اجازت ہوئے پڑھ دیں اس ویلے بھی کہنے سن کہ ہم جناب وارث ہیں یہ کون ہوتے ہیں جناب یہ آ کے بات کرنے والے جب ہم نے کہا ہے کہ جناب بس ٹھیک ہے ان کی حکومت توڑ دینی چاہیے جب ہم نے کہا ہے کہ ریاست کو ٹکڑے ٹکڑے کر دینا چاہیے تو پھر یہ کون ہوتے ہیں یہ ہم سے زیادہ دین جانتے ہیں اقبال بولے اب پڑھ دیں جی اقبال فرماتا ہے بیچتا ہے ہاشمی ناموس دین مصطفیٰ بیچتا ہے ہاشمی ناموس دین مصطفیٰ خاک و خون میں مل رہا
ہر اس بندے نال ساڈا اختلاف ہے جو رسول اللہ دی ناموس تے مسئلے دے اندر ساڈے نال اختلاف کر کے تے جناب اعلی انہاں دے جا کے بغل دے اندر کھڑا ہو جائے، جنہاں مسیتاں دے سپیکر اتروائے یا انہاں نال کھڑا ہو جائے، جنہاں مسیتاں دی صفا تتر بتر کر دیتیاں، جنہاں مسیتاں دے اتفاق تے یگانے گترو پاسے کر دیتا ہو۔ مینوں اچھی طرح یاد ہے بابا جی کل آیا جناب اعلی ایک وفد، انہاں کیا جناب داتا صاحب بھی صفاں بیلیاں ہو گئیاں، 6-6 فٹ دے فاصلے ہو گئے، جناب اعلیٰ فلانے فلانی گدی دے ہوتے انہیں اسلام آباد تو کراچی تک وڈیاں گدیاں گنوائیاں، انہیں کیا اوتے فاصلے ہو گئے، تو دین زیادہ جاننا ہے، حرم وچ فاصلے ہو گئے تو دین زیادہ جاننا ہے، مکے مدینے وچ فاصلے ہو گئے تو دین زیادہ جاننا ہے، تو کس واسطے مسجد دے اندر نال جوڑ کے تو لوگاں نو نماز پڑھانا ہے۔ سن میرے بابے نے کی فرمایا، فرمایا سن میں مکے تے مدینے دے اس وقت دے حکمران سعودی حاکم دا کلمہ نہیں پڑھیا، میں کلمہ اس کریم دا پڑھیا ہے جنہی وجہ تو یسرف مدینہ پڑھیا، کلمہ میں ہوندہ پڑھیا۔ آپ نے فرمایا توجہ بھائی، آپ نے فرمایا سن میں تنو حدیث سناؤں، انہوں نے کہا جی کوئی دلیل؟ اچھا اے حدیث اسی کئی باری پڑھی، لیکن گل ہے کہ حدیث دا فہم بھی اللہ کسے کسے نو دین دے۔ انہوں نے فرمایا کہ میں اپنے آقا و مولا دی حدیث پڑھی، میرے کریم آقا نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ کچی پیاز تے کچی تھوم کھا کے آئے او مسیتے با جماعت نماز پڑھن نہ آئے، اندرال فرشتیاں نو تکلیف ہوندی ہے، توجہ ہے، او مسیتے نہ آئے۔ انہوں نے کہا جی اس حدیث تو کرونا دا مسئلہ کی ثابت ہے؟ فرمایا جے اکھ کھول کے ویکھیں کہ 6 فٹاں نال اگر نماز ہو جاندی، حضور فرماندے کہ جنہیں پیاز کھا دی وہ 6 فٹ فاصلے میں ہو جائے، تے جے سرکار نے ادو فرمایا کہ جنہیں کھا دیے پیاز تے تھوم گھر پڑے، ایتھے وہ آئے جنہیں رل کے کھلوڑا ہے، جنہوں کرونا ہوئے باویں گھر نماز پڑھے، جڑا مسجد تے آئے گا نمازوں میں پڑھی جائے گی جنہیں حضور دا دین کہنا۔ سمجھ آئیے کہ نہیں؟ تاجدار ختم نبوت زندہ۔ اصل مسئلہ یہ ہے کہ جس ٹائم کوئی بندہ شریعت اومیں بیان کرے جو شریعت دا تقاضا ہے تو پھر ظاہر حاکم نو مسئلہ تے ہوندہ ہے، توجہ ہے، پھر حاکم نو بھی مسئلہ ہوندہ ہے تو جڑے حاکم دے ٹکڑیاں تے پلدے نے مسئلہ انہاں نو بھی ہوندہ ہے، تے مزے والی زندگی انہاں دی ہے، حاکم جتنا مرضی جابر ہوئے وہ حضور دے دین تے چٹان دی طرح کھلوتے ہو، توجہ ہے۔ پھر کئی کہندے نے مولوی صاحب ایک تسی ماڑے، ایک تواڈی جماعت پیسیاں دے لحاظ نال ماڑی، کوئی وڈیرا، کوئی جاگیردار، کوئی تگڑا، کوئی ملان دا مالک تواڈے نال کوئی نہیں، تسی کیویں اس پورے سسٹم نال لڑو گے؟ پورے سسٹم دا مقابلہ تسی کلے کیویں کرو گے؟ میں انہوں نے وہی کہنا چاہنا کہ بابا جی فرمانے ہوندے سن کہ دین ساڑھے سیر تے نہیں کھڑا، دین اپنی پاور دے نال کھڑا ہویا ہے، اسی دین دی وجہ تو کھڑے ہاں۔ اے تسی کدوں سمجھ لیا کہ جناب اسی آوانگے تے تاں جناب ساڑھی وجہ تو دین ہوئے گا؟ آپ نے فرمایا نا نا، اسی تے اندر تاں لگے ہیں کہ ساڑھی ڈیوٹی اتنی ہے کہ اسی اندہ ہوکا دئیے، باقی رہی بات دین دی تے اپنی پاور نال کھڑا ہے، ساڑھی وجہ تو نہیں کھڑا۔ بے شک تے رہی گل تو جڑی امیری غریبی دی سنائیے، آپ نے فرمایا کسے دے اندر صحیح معنی چ ایمان تے اسلام اتریا ہوئے تے او ایک بندے تو اللہ او کم لے لیندا ہے جڑا پورے پورے لشکر رل کے بھی نہیں کر سکے۔ بے شک اقبال بولے نہیں اجازت ہوئے پڑھ دے۔ میں گجراں والا آیا بیٹھا تے تواڈی اس ضلع دی سرحد لاہور نال بھی مل دی ہے تے ان دی سرحد جناب سیالکوٹ نال بھی مل دی، ایک جگہ تے اقبال جمع ہے تے ایک جگہ تے اقبال آج بھی آرام فرما رہے ہیں۔ کیا بات ہے! اقبال فرما دے نے جناب یارو کہ ماڑے تے غریب دی تانے نہ مار، چڑھتی ہے جب فقیر کی سان پہ تیرے خودی، چڑھتی ہے جب فقیر کی سان پہ تیرے خودی، ایک
سپاہی کی ضرب کرتی ہے کارے سپاہ، فقر ہے میروں کا میر، فقر ہے شاہوں کا شاہ، تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت قوم بس یہ چیز سمجھان دی لوڑ ہے۔ کہتے ہیں مولوی صاحب تو انہوں ملک دے دیتا تے قرضہ کنے دینا ہے، تو انہوں ملک دے دیتا تے ملک کیویں چلے گا؟ میں کہا نال توڑے بلوچستان ایک صوبے دے برابر ملک ہے چھوٹا جا جنہوں افغانستان کے اندر اوتھے کوئی تین دفعہ میاں برادران دی طرح حکومت نہیں کر چکیا، کوئی خان صاحب دی طرح آکسفورڈ دا فاضل نہیں ہے، لیکن آج بھی اس جگہ تے ڈالر 99 روپے دے تے پیٹرول اوتھے آج بھی تقریباً 85-86 روپے ہے۔ وجہ کیا ہے؟ نہ اس جگہ دے ہوتے کرپشن ہے، نہ اس جگہ دے ہوتے ہٹو بچو دا شور ہے، نہ اس جگہ تے امیران دیاں عدالتاں ہور تے غریبان دیاں عدالتاں ہور نے۔ گل یہ ہے کہ ملک میں سونا چلے گا جی میں چلن دا حق ہے، شرط ایک کوئی ہے کہ حضور دا دین تختے ہوئے۔ توجہ ہے جی، حضور دا دین تختے ہو تو جنہوں دین مصطفیٰ تو مسئلہ ہے کہ لوگ ہمیں کیا کہیں گے، دنیا ہمیں کیا کہے گی۔ لوگاں دے تانیاں تو بچدیاں پونی صدی ہو گئی، عافیہ صدیقی جیسیاں دھیاں انہیں ویچ دیتیاں، کافر راضی نہیں ہویا۔ انہیں غازی ممتاز حسین قادری جیسے شیر پھانسیاں چڑھا دیتے تھے، کافر راضی نہیں ہویا۔ انہیں جناب 20 لاکھ افغان مروا دیتے تے ساری امریکہ نو بارود دی سپلائی پاکستان چو بھیجی تے افغانستان نو کھنڈر بنانے کوئی کسر باقی نہیں چھوڑی تے کافر راضی۔ ڈرون حملے ہیں نکے نکے بال قرآن پڑھن والے مسیتاں دے اندر مدرسیاں دے اندر خاک و خون دے اندر نہلا دیتے تے کافر راضی نہیں ہوئے۔ تسی راضی کر لو گے؟ پھر کڈے وڈے منافق نے اس پاکستان دے اقتدار تے بین والے اتوں آکھن گے جناب ریاست کا سرکاری طور پہ مذہب اسلام ہے، ہمارے لیے سب سے بڑی بات اسلام سے بڑھ کر کچھ نہیں۔ میں کہ اگر اسلام ہی تو آڑے واسطے سب تو وڈا اور سب تو وڈا سپریم ہوئے تو پھر وفاقی شرعی عدالت فیصلہ دے کہ سود ختم کرو، سپریم کورٹ دی کی حیثیت ہے کہ حضور دی شریعت دے معاملے مداخلت کرے۔ پاکستان دا سپریم کورٹ نہیں، پاکستان دے سارے سپریم کورٹ دے جج اسی اپنی جتی دی نوک تے رکھنے ہیں جو رسول اللہ دے دین دے مقابلے دے اندر اپنے آپ کو سمجھتے ہیں۔ جو رب نے فرما دیتا کہ وَأَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا کہ اللہ تعالیٰ نے سود کو حرام قرار دیا اور تجارت کو حلال قرار دیا، پھر کون ہے جڑا آکے آکھے کہ جناب نہیں اس کو رہنے دے تو جناب اس کو کر لیں، تو اڑے پیو دی مرضی چلے گی۔ اے پاکستان تو اڑے بڑیاں دے ناتے نہیں بڑھیا، اے پاکستان میرے آقا دے کلمے دے ناتے بڑھیا ہے۔ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ محمد الرسول اللہ۔ انڈیا نہ لڑن تو سانو مسئلہ ہے، امریکہ نہ لڑن تو کہندے نے سانو مسئلہ ہے، تے خدا رسول نال جنگ چھیڑ دیں تو انہوں کوئی بھی شرم ہے یار۔ سود تے اللہ نبی نال جنگ ہے تے سود دی معیشت دوتے بنیادہ رکھ کے اپنے آپ نو سمجھ رہے ہیں کہ جناب اسی ملک چلا لیں گے۔ خدا دی قسم ہے خودکشیاں دے نالوں ود تے سکدیاں نے گھٹ نہیں سکدیاں، غربت اندر نالوں ود تے سکدی ہے گھٹ نہیں سکدی، معیشت اندر نالوں برباد تے ہو سکدی ہے آباد نہیں ہو سکدی جدوں تک کہ سرزمین تے رسول اللہ دا نظام نہ آوے۔ اے کیڑی گل ہوئی؟ پھر کہندے نے جناب گزارا کیویں چلے گا؟ گزارا تے بڑا سونا چلے گا بشرط کہ وسائل دی تقسیم منصفانہ ہوئے، اوویں ہوئے جویں حضور دا دین کہندا ہے۔ کی خیال ہے جی؟ حضور دا دین کی آندا ہے کہ مسجد دے وچ سونے دا ڈھیر لگ گیا، مال غنیمت
ایک پاسوں کھلوتا بندہ دوجے پاسے والے بندے نو نہیں ویکھ سکدا. حضور نے مدینے چ اعلان کرایا کہ آؤ سارے ضرورت مند اپنا حصہ لے جاؤ. جڑا آندا ہے بک بھر بھر کے جھولیاں بھردے جا رہے ہیں. سارا مدینہ رج گیا ہے تے اتنا سونا بچ گیا. حضور نے فرمایا میں اتنی دیر تک گھر نہیں جاواں گا جدوں تک کہ ونڈیا نہیں جائے. پھر جناب اعلیٰ دنیا نے دیکھے سرکار نے مغرب اتھے پڑھی، عشاء اتھے پڑھی، رات مسیتے رہے، فجر آپ نے اتھے پڑھی، ظہر اتھے پڑھی، عصر اتھے پڑھی. عصر تو بعد دو سوالی آئے، سرکار نے وہ سامان انہوں نے تقسیم کیتا. ایویں جناب اعلیٰ میرے آقا نے اپنے مبارک ہاتھ جاڑے تے اپنے گھر تشریف لے گئے. خدا دی قسم یہ وسائل دی منصفانہ تقسیم سی کہ کیسر و کسرا دے خزانے میں اللہ نے مسلمانوں دے قدماں دے اندر سڑ دیتے. ایویں نہیں ستے. ایک جناب اعلیٰ بجائے جو میرے آقا نے جنہی بنیاد رکھی ہے وہ تناور درخت بنے جس ویلے حضرت فاروق اعظم دا زمانہ آیا. آپ دے زمانے چے کیسا بھی وقت آیا جدو مسلمانہ تے کہتا گیا ہے اتنا شدید کہتے کہ جانوراں دیاں کھلڑیاں لکڑی دی طرح خشک ہو گئی ہیں. لیکن آپ نے جناب کیسر و کسرا تو قرضہ مان کے قومی غیرت دا سودا نہیں کیتا کہ سانو دانے دے دے آٹا دے دے بدلے میں اسی تواڈے نال جناب جویں آکھو گے اویں کران گے، جویں آکھو گے اویں چلان گے. نہیں فرمایا بلکہ اے میں پڑھیا کہ آپ نو فالودہ پیش کیتا گیا. فرمایا کیا اتنا مدینے دے ہر غریب نو مل سکتا ہے؟ آکھا نہیں جی اتنا تے نہیں ہے. فرمایا پھر تساں کھاؤ. میں نو روٹی دے سکے ٹکڑے تے دو زیتون دے جناب اعلیٰ ٹکڑے لے آ دے میں انہاں نال کھا لواں گا کیونکہ میں وہ روٹی کھانی ہے جو مدینے دا مزدور بھی کھا سکدا ہو. او عمر جناب اعلیٰ جڑا فرمایا اگر دریا دے کنارے کتا بھی پیاسا مر گیا میں اوندا ذمہ دار ہوواں گا. ایکو کم کرو بالکل رائٹ. آپ نے فرمایا کہ اگر جناب دریا دے کنارے کتا پیاسا مر جائے عمر اوندا ذمہ دار. او عمر جناب اعلیٰ جن زمانے میں ایران فتح ہوندا آیا ایران فتح آیا کون جناب ایران دے جناب بادشاہ دا سر لا کے اوندا تاج اوندیاں انگوٹھیاں اوندے جناب کنگن اتار کے جڑا اوندا قاتل انہوں جناب اعلیٰ انجام تک پہنچاون والا غازی مسلماناں دا سپاہی انہوں اپنی چادر دے اندر کٹھا کیتا تے گٹھڑی بننی. جس ویلے شام دا وقت آیا سارے سامان دے گئے. اے آیا ہی شام نو اچھی بولو آہا شام آیا کہ گٹھڑی بنی ہے رکھ کے کہنا جناب سوال لے آنے کہہ کے جان لگا. حیرت دی بات ہے آمن آلہ منہ تے نقاب کر کے آیا ہے دور جا کے کہنا ہے اے عام گٹھڑی نہیں ذرا خیال نال سامبھی اے دے چ بادشاہ دا تاجیاں دیاں انگوٹھیاں دے کنگن اے کہہ کے انہیں دوڑ لا دیتی ہے. جدو دوڑیا تے پچھو سنتری کہنا ہے جا میں اپنا نام تے دس جا میں لکھ لواں تاکہ تینوں دا انعام دیتا جائے. سن نبی دا غلام کی آنا ہے کہنا میں چاندہ اندے چو انگوٹھیاں چرا لینا میں چاندہ اندے وچوں کنگن چرا لینا میں چاندہ اے تاج چرا لینا تاج دے ہیرے کٹ لینا جن دے نام تے ایمانداری نال تینوں دے کے جا رہے ہیں او میرا نام بھی جاندا ہے میرے پیو دا نام بھی جاندا ہے میں ہوں دے نام تے دے کے جا رہے ہیں. اقبال فرماندا ہے اپنے رازق کو نہ پہچانے تو محتاج ملوک اپنے رازق کو نہ پہچانے تو محتاج ملوک اور پہچانے تو ہیں تیرے گدا دارا جم. اگر پہچان لیا تے دارا تے جمشید جیسے بادشاہ بھی تیرے غلام بن جاون گیا. جناب کہندے مولوی صاحب تریے تے سعید تانے مار دینے لوگ ان مولویاں پیچھے ٹرے گا تو چودھری ہو کے ان راجہ ہو کے گجر ہو کے جٹ ہو کے ملک ہو کے خان ہو کے ان مولویاں مگر ٹرے گا تو میں انہیں سارے انہوں کہنا چاہنا ہوں محمد عربی دے فقیر ہو اگر حضور دے نام تے تانا مل جائے اس تو وڈی کیڑی گل ہو سکتی ہے. اتھے ہی تے میراج ہوندی عاشق دی کہ جے کر یار جانا
ملے تانا چھوڑ پائے تھل سکیے نا جے کر یار دے نام دی ملے سونے جو ڈالے تاجدار ختم نبوت زندہ باد. توجہ میرے پیارے ہو، تاجدار ختم نبوت تقریر نو اختتام والے پاسے لے جائیے. قوم اس واسطے جڑا ایک یورپ دی نوکری تے ایک یورپ دے جناب ٹکٹ پیچھے یا پتر قادیانیاں نو دے دے یا دھی قادیانیاں نو دے دے. مولی صاحب کوئی نہیں ہوندا، انہاں دا مستقبل بن جائے گا. اون دا 4 دن دا ظاہری مستقبل بنا کے قبر و حشر دا اپنا مستقبل تباہ کرنا ہے کیڑی عقل مندی ہے. آئیے 14 صدیاں پہلے دا تانوں ایک منظر دکھاواں کہ حضور دے غلام ایویں دیاں ہوچیاں حرکتاں دا تصور بھی نہیں لے آندے. ایک گل کرن وال ایک نوکری اتھے انگریز دے کتے نے لانے نے اتھے جا کے جناب انہاں دی چمچا گیری کرنی ہے. ایک کوئی بڑی وڈی معراج ہے کہ تسی جرمنی چلے گئے، تسی یورپ چلے گئے، تسی یوکے چلے گئے. بس میرے آقا و مولا دے صحابی حضرت کعب بن مالک 74 جنگاں وچوں 73 جنگاں وچ رسول اللہ دے نال رہن والے، اے انہاں لوگاں واسطے، وہ تحریکی ساتھیاں واسطے بھی جنہاں نو کسی مسٹیک دے ہوتے اگر تھوڑی سزا دیتی جائے تے کہندے اسی انیاں قربانیاں دتیاں تے سانو جناب اعلیٰ تسی 2 مہینے واسطے شوکاز دے دیتا 3 مہینے واسطے. سن میرے پیارے حضور دے غلام اندیاں گلاں نہیں کر دے، کام ہے ان کے ذکر سے یوں ہوا کہ یوں ہوا. حضور دے دین دا کام ہے، وہ کارکن بن کے بھی کیتا جا سکتے ہو، امیر بن کے بھی کیتا جا سکتے ہو. یہ کیڑی گل ہوئی کہ تسی امیر نہیں لگے تے جناب زمین و آسمان دا نظام مل گیا. انج نہیں کرنا، بلکہ جس ٹائم کسی دل کرے عہدہ واپس لے، اسی پہلے نالوں بھی ود کم کریں گے انشاءاللہ. سمجھ آئیے کہ نہیں ہے؟ سنو حضرت کعب بن مالک میرے آقا مولا تبوک تے جا رہے، کھجوراں پکیاں. انہوں نے خیال کیتا کہ یار چلو کوئی 4 دن رہ لئیے، کھجوراں چلو توڑ لئیے، اتار لئیے، سال پورے دا رزق ہے تے سواریاں میرے کول ہیں طاقتور، جدو دل کرے گا پہنچ جائیں گے. توجہ ہے؟ بس ٹھیک ہے، اے تسی کوئی مسئلہ نہیں. سال پورے دا رزق ہے انہاں لوگاں واسطے جیڑے لوگ ناموس رسالت دے معاملات نو پسے پشت رکھ کے انگریزاں دے آکھے دے ہوتے 32 بل حضرت انہوں نے FATF دے پاس کیتے ایک دن وچ. FATF دے 32 بل. وہی عمران خان صاحب جڑے کہندے نے کہ کیا ہم غلام ہیں جو آپ کہیں ہم مان لیں؟ ایبسلیوٹلی ناٹ. پتر جدو 32 بل ایک دن وچ پاس کر رہے آسیں تے پاکستان دی ہر شے کافراں کول گروی رکھ لے آسیں، اس ویلے کاش تیرے منہ وچوں نکل جاندا کہ ایبسلیوٹلی ناٹ. سارا ملک دے کے پورے ملک دی جناب اساسہ جات تے عزتاں نیلام کر کے جدو اپنی حکومت نو لت وجی تے اس ویلے ایبسلیوٹلی ناٹ. اس ویلے پھر حقیقی آزادی یاد آ گئی. سنو رسول اللہ دے صحابی آپ نے وقتی طور تے فرمایا کہ چلو پھر چلا جاؤں. اے انہاں لوگاں واسطے جڑے کہندے نے حضرت صاحب جنگ تو کریں لیکن معیشت معاشی طور پہ کمزور ہیں. مدینے دی سب تو وڈی تے ایکو ہی معیشت سی، اسی کھجوراں. اے علماء بیٹھے نے، کوئی ہور ہے تے میں نو تسی دستے ہو، میری غلطی جڑی ہے نا اون دی اصلاح کر دیو. سارے مدینے دی معیشت اج بھی اگر مقامی مدینے دے باشندے رہن والے نے تو انہاں دی وڈی معیشت کھجور ہے. تے اے ہی انہاں دی معیشت سی تے او بھی 15 دناں دے فاصلے تے اترن والیاں سن. جدوں میرے آقا نے فرما تبوک تے جانا ہے، صحابہ نے نہیں کیا حضور کھجوراں، انہاں کیا حضور جتھے دل کرے لے جاؤ، کھجوراں بھی تواڈے نال دیاں، ساڈیاں گردناں بھی تواڈے نال. سمجھ آئیے؟ حضرت کعب بن مالک آپ رہ گئے پیچھے جناب.
فرماندے نے کہ پہلے تو میں سستی کی تھی، پھر جناب جس ویلے کچھ دن گزرے میں کوشش بھی کی تھی لیکن جاون دے اسباب پیدا نہ ہوئے حتیٰ کہ میرے آقا ہو تو واپس آئے۔ آپ فرماندے نے جدو سرکار واپس تشریف لے آئے ہن یا معذور سن، بندے بیمار سن یا معذور سن جڑے واقعی نہیں سی جا سکدے، یا منافق سن جڑے اپنا عذر پیش کر رہے۔ جدو آ کے منافق اپنا عذر پیش کر دے، او جی پیٹ درد سی، او جی سر درد سی، او جی میری طبیعت خراب سی، حضور نے مسکرانا، سرکار نے فرمایا کوئی بات نہیں، کوئی بات نہیں۔ تو جس ویلے حضرت کعب آئے نا تو سرکار نے مسکرا کے انہاں ول دیکھ کے فرمایا کعب تیرا کی معاملہ سی؟ یہ سمجھدار بندے جان دینے کہ مسکراہٹ دا مطلب ہر ویلے خوشی نہیں ہوتا۔ بے شک تے حضرت کعب فرماندے نے حضور دی مسکراہٹ دے اندر بھی ناراضگی نظر آ رہی سی۔ جدو حضور نے فرمایا نا کہ تینوں کی مسئلہ سی، تے حضرت کعب دا جواب سنو، یا رسول اللہ میں جھوٹ بولاں بھی تے کیندے اگے بولاں، اے نہیں کہ مینوں بولنا نہیں آندا۔ عرب دے بڑے بڑے شاہ سوار تے بڑے بڑے اہل کلام دے نال میں گل کرنا اور میرے ورگی گل کوئی بنا نہیں سکدا، لیکن حضور میں جھوٹ بولاں تے کیندے اگے تواڈے اگے جھوٹ بولاں تے رب سچے تے تواڈے اگے ہر شے واضح کر دے۔ بے شک بے شک لہٰذا مینوں کوئی مجبوری نہیں سی، اے سچ تاں بولیا ہے کہ میرے آقا میرے تو غلطی ہوئی ہے، میری معافی دا اعلان جدوں تک اتوں نہیں آئے گا اس ویلے تک میرا دل راضی نہیں ہوئے گا۔ میرے آقا نے فرمایا اگر تو مینوں کہندا تے میں تیرے واسطے دعا کردا، جے تو اپنے واسطے فیصلہ کیتا ہے